अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। इन्नल हम्दलिल्लाह नहमदुहू व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु। व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बअद फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्ल मुहदसतिन बिदअह व कुल्ल बिदअतिन ज़लालह व कुल्ल ज़लालतिन फिन्नार। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका इल्मन नाफ़िअन व रिज़्क़न तय्यबन व अमलन मुतक़ब्बला। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाहा हक़्क़ तुक़ातिही वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। वलाकिन्नल्लाह हब्बब इलैकुमुल ईमान वज़य्यनहु फ़ी क़ुलूबिकुम व करह इलैकुमुल कुफ़्र वल फ़ुसूक़ वल इस्यान उलाइका हुमुर राशिदून।
جس چھوٹے سر سے پن لگی ہے نا جتنے پن لگی وہ تو بعد دے دو یار نے ہے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا یار نے ہے یار تو ایک یار منگیا شانہ والا عمر جرار منگیا اور کفر دے سامنے حق دے اعلان لئی دین اسلام سارے جگ تے پھیلان لئی کڈا سونا آقا وفادار منگیا شانہ والا عمر جرار منگیا دسا میں کی عمر دی کڈی اچھی شان عمر جا بولیا تے بنیا قرآن کنا سونا آقا وفادار منگیا شانہ والا عمر جرار منگیا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے وے جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے نبی ولی سارے اس دے درد محتاج نے مگر وہ کسی دے درد محتاج نہیں درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمینہ دے در یتیم شیما دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے نانا جان میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے اللہ پاک درود و سلام دی بارش نازل فرمائے دعائے مغفرت آل رسول اہل بیت اصحابہ اکرام تابعین اعظام اولیاء اکرام ائمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ اجمعین اللہ پاک اونا دیاں قبران تے لکھاں کروڑا رحمتہ نازل فرمائے حضرات کرامی قدر تانو شیر تو پتہ چل گیا ہوئے گا کہ کس شخصیت دے حوالے دے نال آج گفتگو کیتی جائے گی حضرات کرامی قدر نبی پاک علیہ السلام نے جس شخصیت دا اللہ دے کولو سوال کیتا دعاواں منگ کے اللہ دے کولو لیا انشاءاللہ الرحمن اسی ہستی دا تذکرہ کیتا جائے گا حضرت موسیٰ علیہ السلام نے اللہ پاک دے کولو دعا کی تھی اللہ پاک نے قرآن دے اندر اس دعا دا تذکرہ فرمایا قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللہ میرا سینہ کھول دے اللہ میرے زبان دی جڑی گراوے سنو کھول دے اللہ اے جڑی میری زبان دی گراوے اس نو کھول دے آئیے سنیے تیام دے نال اللہ جڑی میں بات کراں سنن والیاں دی سمجھ دی اندر آ جائے واجعل لی وزیرا من اہلی ہارون اخی اللہ من وزیر عطا کر دے اللہ میرے اہل دے اندروں
وزیر عطا فرما۔ آئیے سنیے قیام دے نال حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی تھی اللہ پاک نے اس دا بھائی ہارون علیہ السلام اس نو وزیر بھی بنایا میں اس نو نبوت بھی عطا فرمائی تے میرے تے تاڑے پیرو مرشد جناب محمد الرسول اللہ اے فرماندے نے نبی پاک علیہ السلام فرماندے نے میں عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آیا یا حضرت ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا یا بیت اللہ وے تے بیت اللہ دے اندر کھڑیا ہو کے دعا مانگ دینے خلیل اللہ حضرت ابراہیم علیہ السلام دعا مانگ دینے تے بیٹا اسماعیل آمین کہہ رہے آوے دعا منگل والا بھی نبی ہے جس دے کولم دعا جرا آمین کہن والا ہے او بھی نبی ہے تے جو منگیا جا رہا ہے اللہ پاک دے کولو نبی منگیا جا رہے آوے اللہ پاک نے قرآن دے اندر اس تو آدھا تذکرہ فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ پاک دے کولو دعا منگے نبی پاک علیہ السلام لے آوے آوازم دیئے سونیا تو نبی دا سوال کر رہا ہے امام منگ رہا میں محمد آتا کر دوانگا اور اسے بیت اللہ دے اندر کھڑیا ہو کے نبی پاک علیہ السلام دعا مانگ دینے اللہم اعز الاسلام اللہم اعز الاسلام بأبی جہل بن ہشام او بعمر بن الخطاب۔ دعا منگیے اللہ اینا دو عمرہ دے اندرو یا عمر بن ہشام دے دے یا عمر بن خطاب دے دے اللہ اینا دعا دے اندرو جڑا تینو پسام دے او مینو دے دے آئیے سنیے تیام دے نال او دن ایک جیسے نہیں رہندے ایک پیج رہا ہے ایک عمر پیج رہا ہے تے دوسرا عمر جا رہا ہے اور سنیے تیام دے نال ابو جہل کہندا ہے جڑا محمد دی گردن لے کے آوے گا انہوں سونڈ انعام دے اندر دے دیتا جائے گا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اونٹاں دی لالچ دے اندر آگے تلوار میں آم دے اندروں باہر نکالی ہوئی ہے تے نبی پاک علیہ السلام دی طرف جا رہے تے رستے دے اندر ایک کمزور صحابی مل جاندہ ہے حضرت نعیم رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے عمر تلوار میں آم دے اندروں باہر تو نکالی ہوئی ہے کدھر جا رہے ہیں حضرت عمر کہندے نے میں محمد صلی اللہ علیہ وسلم دی طرف جا رہے آیا آج میں انہاں دا سر تنم دے نال نعوذ باللہ جدا کر دواں گا۔ حضرت نعیم صاحبی کہندے نے او جس دی طرف تو جا رہے ہے اس دیاں کرناں تیری جڑی بہن ہے او دے گھر دے اندر بھی چلے گیاں نے اس جامعہ محمدیہ دی طالبہ اور تیری بہن بھی بن گئی ہے تیری بہن نے بھی اس نبی دا کلمہ پڑھ لیا وے تے جڑا تیرا بہن ہوئی سعید ہے اس نے بھی کلمہ پڑھ لیا وے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے ادھر دا آرادہ ملتوی کیتا وے تے بہن دے گھر والوں جا رہے نے تے جدو دروازے تے جام دینے دروازے تے پہنچ دینے کرو قرآن دی آواز آ رہی ہے بہن قرآن پڑھ رہی ہے کدی بہن ہوئی قرآن پڑھ داوے تے کدی بہن قرآن پڑھ دیئے
تے بڑے غصے دے نال دستک دیندے نے تے بہن کہندی ہے لگدا ہے اج عمر بن خطاب بھی آ گیا وے دستک تو پتہ چلدا پیا وے جدوں دروازہ کھولیا وے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کہندے نے ایک ہی بنتے پیسی جے بہن کہندی ہے بھراوا سن لے ایک کستوری ایسی ہے چھپایا بھی نہیں چھپدی ایک کستوری ایسی ہے جڑی چھپایا بھی نہیں چھپدی آئیے سنیے تیام دے نال اے جڑا وے اپنے بہنوئی نو مارنا شروع کر دیندے نے حضرت عمر اپنے بہنوئی نو مارے نے تے بہن اگے ہو کے چھڑام دی کوشش کر دیئے تے بہن نو دھکا مار دے نے زمین تے گر جاندی ہے تے متھے دے اندروں خون نکلنا شروع ہو جاندا ہے تے بہن کہندی ہے عمر سن لے جس ماں دی چھاتی دا دودھ تو پیتا وے اسے ماں دی چھاتی دا دودھ میں پیتا وے جے تو کفر دے اندر سخت ہے جے تو کفر دے اندر سخت ہے میں اسلام دے اندر سخت ہو گئی ہاں آئیے سنیے تیام دے نال حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ پریشان ہو کے چار پائی تے بیٹھ جاندے نے تے سوچ دے نے اے تے میری او بہن سی تے میرا نام سن کے کب کبھی استداری ہو جاندی سی کدی اے میرے اگے بولی نہیں سی لیکن اے اسلام ایسی چیز ہے جدے دل دے اندر اسلام آ جاندا ہے او غیرام دے ڈر ختم ہو جاندے نے آئیے سنیے تیام دے نال حضرت عمر سوچ دے بہنے ایک ہی وجہ ہے آج میری بہن جڑی میرے کے کدی بولی نہیں سی اے جرت کس طرح آ گئی ہے اس کے اندر ہمت کس طرح آ گئی ہے اے ہمت اسلام نے دیتی ہے ایمان نے ہمت تے طاقت دیتی ہے سوچ دے بہنے تے بابا جی کی کہندے نے ترجمہ کر دینے سوچ کے ہٹیا آ کے فاطمہ بہننی لے آ کے سنا جو کچھ پڑھے دل رہننی بلا جے آوے میرے دل نو چیننی تے تو نہیں پڑھن دے لائق بہن پکار دی جو کہ مدینے والے بہن کہندی ہے اے جڑا رب دا قرآن پا کے تے تو نہ پا کے تو قرآن ہاتھ نہیں لا سکدا جنہ کا قرآن ادو نازل ہویا سی صفیہ تے لکھیا ہویا سی بہن کہندی ہے تو نہ پا کے تے قرآن پا کے تے بہن دے اگے عمر واسطے پامدا بہن دے اگے عمر واسطے پامدا لیا کے سنا تو ہی چشمہ ایمان دا تو ہی سنا میں نہیں ہاتھ لگاودا تا دیا ایتا بہن پاہا دیا ایتا بہن کٹ کھلار دی جو کہ مدینے والے آئیے سنیے تیام دے نال بہن سوچ دیئے لگتا ہے زمین کچھ تیار ہو گئی ہے اگر میں امام دا پوتا لاواں کی تے چھتی اگ جائے گا تے ایک سیڑ تے پرا بیٹا وے ایک سیڑ تے خامند بیٹا وے تے بہن رب دا قرآن پڑھ کے سنام دیئے آئیے سنیے تیام دے نال بہن قرآن پڑھ کے سنام دیئے طاہا ما انزلنا علیک القرآن لتشقا إلا تذكرة
تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى رب دا قرآن سنا رہی ہے تے بابا جی کی کہندے نے پاہم دیاں آیتاں اجے پہلیاں آیاں سی عمر نو فاطمہ جا پڑھ کے سنایا سی چم چم روندا نالے دیندا دعائیاں سی ہنجواں نال داڑھی پج گئی عمر سردار دی جوک مدینے والے ہون حضرت عمر کہندے نے پہلے جس نبی دا تو کلمہ پڑھیا وے مینوں بھی اس نبی دے کو لے چل میں بھی کلمہ پڑھ کے اس نبی دا مرید بننا چاہنا ہے تے بہن پتہ کی کہندی ہے تو چور سرکاری بے ادب رسول دا دشمن ہمیشہ رہیو نبی مقبول دا ہاتھ گڑی دارو ہوندا حکم عدول دا میں ہاتھ گڑی لا کے کھڑ سا طرف دربار دی جوک مدینے والے بہن کہندی ہے براوا تو ساری عمر میرے نبی دے نال دشمنی کٹی ہے مینوں تیرے تے یقین نہیں مینوں تیرے تے اعتماد نہیں کتے اے نہ ہوئے کہ تم میرے نال دھوکھا کر کے میرے محبوب تے حملہ کر دویں حضرت عمر کہندے نے پہلا جے تو بن کے کرن واسطے تیار ہے تے میں بنیچ کے جان واسطے تیار ہاں پہن رسی لب دیے صحابہ لب دیے کوئی رسی نہیں لبیچ دی تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چودھری آدمی سل اپنے کندھے تے صافہ رکھیا کر دے سل تے بابا جی کی کہندے نے ہن اپنا ہی صافہ دیندا ویکھو دلیریاں ہن اپنا ہی صافہ دیندا ویکھو دلیریاں فاطمہ گٹ کے بن لے مشکا تو میریاں عمر دیاں باواں بہن بچاں اولیریاں صافے دی گنڈ بہن کس کے مار دی جوک مدینے والے حضرت عمر نو بہن کھڑ رہی ہے آئیے سنیے تیام دے نال اور جڑے آج عمرہ کرن واسطے جاندے نے اور جڑے عمرہ کرن واسطے جاندے نے جڑے آج کرن واسطے جاندے نے انہاں نوں پتہ ہے صفا پہاڑی تو تھوڑی جی اگے حضرت ارقم رضی اللہ تعالی عنہ دا گھر ہے آقا علیہ الصلوۃ والسلام اس گھر دے اندر موجود نے تے 32 صحابی بھی موجود نے آئیے
سنیے تے آم دے نال دروازے تے چاچا امیر حمزہ پیرا دے رہا وے تے جدو دیکھتے نے عمر آ رہا وے حضرت چاچا امیر حمزہ کہندے نے اللہ دے رسول جی عمر آ رہا وے اگر عمر چنگی نیت دے نال آ رہا تے ٹھیک ہے ورنہ اج میرا تلوار عمر دا فیصلہ کرے گی آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے یارو عمر آ نہیں رہا عمر نو بھیجیا جا رہا ہے عمر آپ نہیں آ رہا عمر نو بھیجیا جا رہا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس سے پہلے دعا منگی سی اللہم اعز الاسلام بابی جہل بن ہشام او بعمر بن الخطاب حضرت عمر آ رہے نے تے کسی اہل دل نے ترجمہ کیتا ہے نا تمہیں یار مبارک ہو عمر ابن خطاب آیا تمہیں یار مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا حضرت ابو بکر آئے نے تے خود آئے نے حضرت عثمان آئے نے تے خود آئے نے حضرت علی المرتضی آئے نے تے خود آئے نے حضرت طلحہ آئے نے تے خود آئے نے حضرت زبیر آئے نے تے خود آئے نے حضرت ابو عبیدہ بن جراح آئے نے تے خود آئے نے حضرت عبد الرحمن بن عوف آئے نے تے خود آئے نے حضرت صہیب آئے نے تے خود آئے نے حضرت بلال آئے نے تے خود آئے نے حضرت صہیب آئے نے تے خود آئے نے آئیے سنیے تے آمدے نال عمر بن خطاب ایسی شخصیت نے جڑے آپ نہیں آئے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دعا منگ منگ کے اللہ پاک دے کولوں لے آوے دعا منگ منگ کے اللہ پاک دے کولوں لے آوے خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا وہ آیا ہے تو آنے دو کرو نہ شک نگاہوں پر وہ پہلے سا نہیں لگتا خدا کا انتخاب آیا وہ آیا ہے نہ جانے دو خدا کا انتخاب آیا آئیے سنیے تیام دنال حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جدو کول آندے نے تے عرض کردے نے سونیا ہاتھ اگے کرو میں تاڑے ہاتھ تے بیعت کر کے تاڑا غلام بننا چاہنا یا پڑھتے نے اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ لا شریک لہ آئیے سنیے تیام دنال واشہد ان محمدًا عبدہ ورسولہ اتنے میں اس بات ہی وضاحت کرتا جاواں آج تے کئی مسلمان جڑا بندہ ایک کلمہ پڑھتا وے او مسلمان ہو جاندا ہے لیکن کئی بندے کہندے نے اونی دیر تک تو مسلمان نہیں ہو سکتا جنی دیر تک تو حملی نہیں کہندا نہیں میں حنفی بریلوی ہاں میں نقش بندی ہاں میں سول وردی ہاں میں چشتی ہاں میں قادری ہاں تے اگر کوئی غیر مسلم ایک کلمہ پڑھے جب بندہ بات کرے تو ہمیں مسلمان نہیں انہیں کہنا تیرے جیسے اسلام نو سو سلام جے میں کلمہ پڑھ کے بھی مسلمان نہیں تے مینوں ایویں دا اسلام قبول کرنے کی ضرورت ہے وہ اہل حدیث واہ جماعت ہے
اوے اسی کہنے آ جیڑا اے کلمہ پڑھ لیندا وے اوے اونوں حنفی بریلوی کہلوان دی ضرورت او سارے نہیں بولدے حنفی بریلوی کہلوان دی ضرورت نہیں آئیے سنیے تیام دے نال آئیے سنیے تیام دے نال حضرت عمر آئے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام کھڑے ہو جاندے نے تے جگام دے پیر اٹھ کے سینے نال لا لیا دشمن پرانے نو مرید بنا لیا گوڈے نال گوڈا لا کے کول بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دی جوک مدینے والے حضرت عمر آئے نے تے کلمہ پڑھ لیا وے مرید بن جاندے نے تے آرام دا وقت ہو جماعت دا ٹائم ہو جاندا ہے صحابہ وضو کردے نے نمازی تیاری کر رہے نے حضرت عمر کہندے نے سونیا اے لوگ جے نماز پڑھی جا رہی ہے جے میرے ہوندیاں بھی چھپ کے نماز پڑھنی ہے تے میرے اسلام لے اندہ فائدہ کی ہے آج بیت اللہ دے اندر نماز پڑھاں گے آج بیت اللہ دے اندر نماز پڑھاں گے حضرام طرز کر رہا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے پڑھیں گے آج کعبے میں وہ روکے جس کی طاقت ہو اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا تمہیں یار مبارک ہو عمر ابن خطاب آیا صحابہ 32 صحابہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیچھے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے تلوار میں ہم دے اندروں باج نکالی ہوئی ہے کہندے نے جدا دل کرتا ہے اپنی بیوی نو بیوہ کروان تے آئے عمر دا مقابلہ کر کے دکھائے او جدا دل کرتا ہے اپنے بچے یتیم کرام تے آئے عمر دا مقابلہ کر کے دکھائے حضرام طرز کر رہے ہیں یا عمر اوے جدے آن اسلام قبول کرن دی وجہ تو سر عام اوپن نماز پڑھی گئی ہے حضرام طرز کر رہے ہیں یا ابو بکر نو عزت ملی اسلام دی وجہ تو عثمان نو عزت ملی اسلام دی وجہ تو علی المرتضی نو عزت ملی اسلام دی وجہ تو طلحہ نو عزت ملی اسلام دی وجہ تو سعد اور سعید نو عزت ملی اسلام دی وجہ تو عبد الرحمن بن عوف نو عزت ملی اسلام دی وجہ تو خبیب نو عزت ملی اسلام دی وجہ تو بلال نو عزت ملی اسلام دی وجہ تو لیکن اسلام نو عزت ملی ہے تے عمر بن خطاب دی وجہ تو اسلام نو عزت ملی ہے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی وجہ تو ملی ہے تے عمر دے 3 حرف نے عین میم را عین میم را تے اہل علم کہندے نے عین تو مراد علی عین تو مراد وہ بولتے نہیں میں دسنا ہے اسی وضاحت بھی کرنا ہے عین تو مراد علی میم تو مراد محمد تے را تو مراد رب را تو مراد رب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ علی داوی انتخاب نے علی داوی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بیٹی دا نکاح حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے نال کیتا وے تے میم تو مراد محمد ہے محمد نے بھی دعاواں منگ منگ کے عمر بن خطاب نو اللہ دے کولو لے آوے رات مراد رب رب نے بھی انہاں دعاواں دے اندروں
عمر بن ہشام تے عمر بن خطاب نو پسند کیتا ہے. عمر بن ہشام تو علاوہ عمر بن خطاب نو پسند کیتا ہے. آئیے سنیے تیام دے نال جو میں دسنا چاہنا ہاں. جڑا عمر دا گستاخ ہے او علی دا گستاخ ہے، اور جڑا عمر دا گستاخ ہے او نبی دا گستاخ ہے، اور جڑا عمر دا گستاخ ہے اور رب دا گستاخ ہے. آئیے سنیے تیام دے نال حضرت عمر حضرت علی دا انتخاب نے. حضرت عمر نبی پاک علیہ السلام دا انتخاب نے. حضرت عمر رب دا انتخاب نے. آئیے سنیے تیام دے نال او کون عمر ہے او کون عمر ہے. آقا علیہ السلام فرماندے نے عمر جس گلی چو تو گزرے شیطان تینوں دے کے رستہ تبدیل کر جاندا ہے. شیطان نو عمر پسند نہیں. اج بھی انہاں دے نام شین تو شروع ہوندے نے، انہاں دے نام شین تو شروع ہوندے نے، انہاں نوں عمر پسند انہاں دے نام نہ شیطان عمر پسند تے جنہاں دے نام شین تو شروع ہوندے نے. حضرات درد کریا انہاں نوں عمر پسند نہیں. عرض کردا پیا او کون عمر ہے اگر تولے رب میزان بنا دوے جاں بولے تے رب اپنے محبوب دے سینے تے قرآن نازل کر دوے. عمر بولے عمر تولے رب میدان بنا دوے، بولے رب قرآن نازل کر دوے. کون عمر کون عمر نبی پاک علیہ السلام دی بیوی حضرت زینب رضی اللہ تعالی عنہا قضائے حاجت واسطے باہر جا رہی ہے. ایک منافق نے اشارہ کیتا وے نبی پاک علیہ السلام دی بیوی جا رہی ہے. دوسرے منافق دی طرف حضرت عمر نے دیکھیا وے تے دیکھے نبی پاک علیہ السلام دی بیوی دے کے ہو جاندے نے. جا کے کہندے نے اے ماں جی میں تہاڈا بیٹا عمر ہاں تے میں نبی پاک علیہ السلام دا غلام ہاں. تسی گھر واپس چلیاں جاؤ تے جدو کرو باہر نکلو تے پردہ کر کے باہر نکلیا کرو. حضرت عمر نے آسمان دی طرف نظراں اٹھائیاں نے، نظراں تھلے نہیں آئیاں. اللہ پاک نے آسمان تو قرآن نازل کر دیتا وے. اللہ فرماندے نے یا ایھا النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین. اللہ پاک فرماندے نے اے میرے نبی اپنی بیویاں نو اپنی بیٹیاں نو اور مسلماناں دیاں عورتاں نو مومنہ عورتاں نو کہہ دو جدو اپنے گھروں باہر نکلن تے نقاب تو بغیر پردے تو بغیر نہ نکلن. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کون نے عمر دی وجہ تو مسلمان دی بیٹی نو پردہ ملیا وے. عمر دی وجہ تو مسلمان دی بیوی نو پردہ ملیا وے اور مسلمان دی بیوی نو پردہ ملیا وے. عمر دی وجہ تو مسلمان دی ماں نو پردہ ملیا وے. عمر دی وجہ تو مسلماناں دی عورتاں نو پردہ ملیا وے. تے مینوں کہن دو او جنہاں دے دل دے اندر میرے عمر دی محبت نہیں، او جنہاں دے دل دے اندر میرے عمر دا پیار نہیں، اونا دے دلان دے اندروں اللہ پاک نے غیرت نو نکال لیا وے. آئیے سنیے تیام دے نال او غیرت اونا لوگاں دے دلان دے اندر ہے جنہ دلان دے اندر عمر دا پیار ہے، جنہ دلان دے اندر عمر دا پیار ہے. تے کسے اہل دل نے کیا عمر عمر تے عمر عمر دیاں کیا باتاں، عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں. عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندہ قرآن عمر جو بول دائے.
ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندا قرآن عمر جو بول دائے ویک بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں پتر حلالی ماواں دے جان فدا کر دے جملہ بڑا قیمتی پتر حلالی ماواں دے جان فدا کر دے چنگیاں نسلاں والے عمر دا یا کر دے پتر حلالی ماواں دے جان فدا کر دے چنگیاں نسلاں والے عمر دا یا کر دے تے بیڑے بیڑے وکھاون اپنیاں اوقاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں کون عمر عمر بول داوے عمر تولے رب میدان بنا دوے عمر بولے اللہ پاک قرآن بنا کے اپنے محبوب دے سینے تے نازل فرما دے آئیں سنیے تے عام دے نال جدو حاجی طواف کر دینے جڑے عمرہ کرن واسطے جاندے نے طواف کر دینے تے جس پتھر تے کھڑیاں ہو کے حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ بنایا میں پتھر لائے نے حضرت عمر میرے نبی پاک علیہ السلام دے نال نے کہندے نے اللہ دے رسول جی میرا دل کر داوے جس جگہ تے کھڑیاں ہو کے جس پتھر تے کھڑیاں ہو کے حضرت ابراہیم نے پتھر لائے نے میرا دل کرتا ہے جدو بندہ طواف کرے تے اس جگہ تے آ کے 2 نفل پڑھے اس جگہ تے آ کے 2 نفل پڑھے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے مشورہ دیتا وے آسمان تو اللہ پاک نے قرآن نازل کر دیتا وے اللہ پاک فرماندے نے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى یہ جڑی جگہ وے اینو جائے نماز بنا لو او جڑا بندہ بھی طواف کردا ہے اس جگہ تے 2 نفل نہیں پڑے گا او دا طواف ہی جائز نہیں او دا طواف ہی جائز نہیں حضرت عمر کون نے آئیے سنیے تیام دے نال جے او تولن اللہ پاک میدان بنا دوے اور جے او بولن اللہ پاک قرآن بنا کے اپنے محبوب تے سینے تے نازل فرما دوے آئیے سنیے تیام دے نال نبی پاک علیہ السلام نے فرمایا ہر امت دے اندر ایک محدث ہوندا وے تے میری امت محدث عمر بن خطاب آئیے سنیے تے عام دے نال محدث اسنو کہندے نے جدی زبان تے رب بولے اور جدی زبان تے رب بولے حضرام ترد کر آیا اور محدث اسنو کہندے نے اور جدی زبان تے اللہ پاک حق جاری کر دوے یہ مشکا شریف دی حدیث ہے آقا علیہ السلام فرماندے نے میرا عمر میری امت دا محدث ہے میرا عمر میری امت دا محدث ہے تے پھر جنگ احد دے اندر جدو مسلمانانو شکست ہوئی ہے مسلمانانو شکست ہوئی ہے تے قد قتل محمد شیطان نے افواہ پھیلا دیتی ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم قتل ہو گئے نے اور سنیے تیام دے نال اور اس تو پہلے اے ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا حضرت ابو سفیان کہندے نے اینا محمد اینا محمد اینا ابو بکر اینا عمر حضرت ابو سفیان کہندے نے محمد کتے وے ابو بکر کتے وے
عمر کتے وے تے حضرت عمر جواب دے لگے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے عمر آلے خاموش ہو آلے جواب نہیں دینا آئیے سنیے تے ہم دے نال حضرت عمر خاموش نے تے قد قتل محمد او شیطان نے افواہ پھیلا دیتی ہے شیطان کہندا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام قتل ہو گئے نے حرام درد کر آیا تے جڑا ابو سفیان کہندا ہے حبل زندہ باد ہے ساڈا حبل اسی جت گیا اسی کامیاب ہو گیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے عمر اینو جواب دے حضرت عمر جواب دیندے نے اللہ اکبر اللہ اکبر اللہ وڈا وے اے ابو سفیان کہندے نے لانا عزا ولا عزا لکم ساڈے کول عزا وے تاڈے کول عزا نہیں اللہ دے رسول فرماندے نے عمر جواب دے حضرت عمر جواب دیندے نے اللہ مولانا ولا مولا لکم اللہ ساڈا مددگار ہے تاڈا مددگار نہیں اللہ ساڈا مددگار ہے تاڈا مددگار نہیں اور سنیے تے آم دے نال ابو سفیان کہندا وے عمر تسی بدر دے اندر 70 مارے سن اسی احد دے اندر 70 مار دتے نے تاڈا ساڈا مقابلہ برابر ہو گیا وے اور سنیے تے آم دے نال کہ ابو سفیان کہندے نے 70 تاڈے مارے 70 تسی ساڈے مارے تاڈا ساڈا مقابلہ برابر ہو گیا وے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اے ابو سفیان سن لے تاڈا ساڈا برابر نہیں ہویا او جڑے تاڈے مرے نے او جہنم دا ایندھن بن گئے نے تے جڑے ساڈے شہید ہوئے نے انہاں جام شہادت پیتی ہے او جنت دے حقدار بن گئے نے برابر فیصلہ اور نہیں ہو عرض کردہ پیاوا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس امت محدث نے آئیے سنیے تے ہم دے نال حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کون ہے حضرت عمر دنیا تو چلے گئے نے ایک مرتبہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر آندے نے تے مسجد نبوی دے اندر رون کے لوگ تراویاں پڑھدے پے نے مسجد دے اندر روشنی دیوے جلے ہوئے نے تے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دعا کردے نے نور اللہ قبر عمر اللہ عمر دی قبر نو نور دے نال بھر دے کما ینورکم مساجد اللہ اللہ عمر دی قبر نو نور دے نال بھر دے انہیں تیریاں مساجد نو آباد کیتا وے تیرے گھراں نو اس نے آباد کیتا وے اللہ اس دی قبر نو نور دے نال بھر دے حرام درد کر رہے ہیں او جس عمر دے بارے علی دعاواں کرے اللہ دے کولو اس عمر دے نال محبت کریا کر اس عمر دے نال پیار کریا کر آئیے سنیے تے ہم دے نال او کون عمر ہے حضرت عمر دا بیٹا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر نے جڑے بدری صحابی نے انہاں دے وظیفے مقرر کیتے ہوئے نے حضرت حسین وظیفہ زیادہ دیندے نے حضرت عبداللہ بن عمر کہندے نے اے ابا جی کی وجہ وے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال رل کے کافراں دے نال جنگاں بھی لڑیاں نے حسین نے کوئی جنگ نہیں لڑی لیکن تسی اونوں پھر بھی وظیفہ زیادہ دیندے جے وجہ کی ہے حضرت
حضرت عمر رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں دے اندر جلال آ جاندا وے او کہندے نے پتر سن لے او دے نانے جیسا تیرا نانا نہیں او دی نانی جیسی تیری نانی نہیں او دے خالو جیسے تیرے خالو نہیں اور او دے ماموں جیسے او تیرے ماموں نہیں اور سنیے تے ہم دے نال اس دی ماں جیسی تیری ماں نہیں آئیے سنیے تے ہم دے نال اس دے باپ جیسا رشتہ داری اور قربت لحاظ نال تیرا باپ نہیں تو غلام سیدہ دا تو مقابلہ کرنا وے اور تو انہاں دا مقابلہ نہیں کر سکدا اے سید نے اسی انہاں دے غلام او دا جڑا نانا اے مصطفیٰ وے تیرا نانا مصطفیٰ نہیں اور سنیے تے ہم دے نال حضرت عمر بن خطاب اپنے بیٹے نو کہندے نے اس دی ماں نبی پاک دی بیٹی ہے تے تیری ماں نبی دی بیٹی نہیں اس دا جڑا باپ ہے نبی پاک علیہ السلام دا چاچا زاد بھائی ہے تیرا باپ نبی پاک علیہ السلام دا چاچا زاد بھائی نہیں اور تو کس طرح مقابلہ کر رہے ہیں اس دا او تو غلام ہے او سید تے سیدہ دا مقابلہ غلام نہیں کر سکتے سیدہ مقابلہ غلام یہ کون کہہ رہے ہیں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے ہیں اوہ اللہ پاک نے حضرت عمر نے ہمت تک جرأت دیتی سی کہ سب تو زیادہ انہوں نے احترام کیتا ہے تے آل رسول تے اہل بیت دا کیتا ہے اپنے بیٹے تو ود کے وہ وظیفے دیندے سن حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور نبی پاک علیہ السلام دیاں بیویاں دے حضرت عمر نے وظیفے مقرر کیتے سن سال بعد او کون عمر او کون عمر او سنیے تے ہم دے نال او جڑے عدل و انصاف دے پیکر عدل و انصاف دے پیکر عدل و انصاف کرن والے او مسجد نبوی او مسجد نبوی حضرت ہم دے نال سنیو جے اے واقعہ بڑا کمال جے او کتنے انصاف پسند نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی تے مسجد نبوی دے قریب حضرت چاچا عباس دا گھر اتے مکان تے پنالا لگاوے تے موسم تبدیل ہو گیا موسم خراب ہو گیا جس راج ہو گیا بارش پہندی ہے صحابہ او پنالے تے تھلیوں دی جدو گزر دینے کپڑے گندے ہو جاندے نے تے حضرت عمر دے کول جاندے نے کہندے نے حضرت صاحب اے جڑا پنالا وے نا اے دی وجہ تو جڑے صحابی نے پریشان ہوندے نے مسلمان تنگ ہوندے نے کپڑے گندے ہو رہے نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں بطور امیر المومنین حکم دینا یا اس پنالے نو اکھاڑ کے کسی دوسری طرف نصب کر دیتا جائے اور سنیے تے ہم دے نال اوتن چاچا عباس رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر موجود نہیں دے تے او تو پنالا اکھاڑ کے کسی اور سیار تے نصب کر دیتا گیا وے کل یا اسے دن جدو حضرت چاچا عباس آمدے نے آ کے پنالا دیکھ دینے او تو پنالا اکھڑیا ہویا وے تے دوسری سیار تے نصب کیتا گیا وے حضرت چاچا عباس کہم دینے اے پنالا کنے اکھاڑیا وے اے لوگ کہم دینے اے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے اکھاڑیا وے تے حضرت عباس کہندے نے عمر کون ہوندا وے میرے گھر دا پنالا اکھاڑن والا اے عمر دا گھر نہیں اے عباس دا گھر آئیے سنیے تے ہم دے نال او تو چیف جسٹس قاضی حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ سن حضرت چاچا عباس عدالت دے اندر چلے جاندے نے جا کے دعویٰ دائر کر دیندے نے حضرت ابی بن کعب نو کہندے نے اس طرح حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے میرے گھر دا پنالا اکھاڑیا وے تے دوسری سائڈ تے نصب کیتا وے تے مینوں انصاف چاہیدا وے
مینوں بولتے نہیں انصاف چاہیے وے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نے فوراً 2 بندے بھیجے نے حضرت عمر نو بلا کے لے کے آؤ حضرت عمر دے کول جاندے نے او وقت امیر نے وقت امیر نے کیا جاندا ہے فوراً عدالت کے اندر حاضر ہو حضرت عمر رضی اللہ تعالی عنہ عدالت کے اندر جاندے نے تے حضرت ابی بن کعب دے کے کھڑے ہوندے کھڑے نہیں ہوندے حضرت ابی بن کعب حضرت عمر نو ویکھ کے کھڑے نہیں ہوندے وہ ایتھے کوئی عام بندہ آ جاوے نا عدالت کے اندر بندے کھڑے ہو جاتے ہیں عدالت کے اندر جدوں کوئی بندہ مجرم دی حیثیت دے نال آوے انہوں مجرم دی حیثیت دے نال ہی دیکھنا چاہیے آئیے سنیے تے اندے نال حضرت عمر جاندے نے عدالت دے اندر حضرت ابی بن کعب کہندے نے اے چاچے عباس دے نال کھڑے ہو جاؤ حضرت عمر تے چاچا عباس کھڑے ہو جاندے نے تے حضرت ابی بن کعب وقت دے قاضی نے چیف جسٹس نے کہندے نے چاچا عباس تسی دعویٰ دائر کرو انہاں نے دسیا کہ انہاں نے میرا پنالا اکھاڑیا وے مکان دا پنالا اکھاڑیا وے مینوں انصاف چاہیدا وے تے ہن حضرت ابی بن کعب حضرت عمر نوں کہندے نے تو دس کی وجوہات سی حضرت عمر کہندے نے او تو مسلمان گزرتے سن مسجد چ داخل ہوندے سن انہاں دے کپڑے گندے ہوندے سن اس وجہ تو میں تو پنالا اکھاڑ کے دوسری طرف نصب کروا دیتا وے اے وجہ بنی ہے اے رفع عامہ دا کام سی حضرت تذ کر رہا تے حضرت عباس نے جڑی اگلی بات کہی ہے اور بڑی اعلیٰ قسم دی بات ہونا کہی ہے کہندے نے قاضی صاحب سن لو پتہ وجہ کی ہے میں مکان بنا رہا سا آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے سن آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابی کہندے نے اب چاچا عباس اے جڑا پنالا وے میرا مشورہ اے وے اینڈ سینڈ تے تسی نصب کر دو ادو اے رستہ نہیں سی ہویا کردہ اے باب دے اندر لوگاں دا رستہ بنیا میں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا چاچا اے جڑا پنالا وے اے سینڈ تے نصب کر دو تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے چلو اے جڑا پنالا وے میں ہی نصب کر دینا یا کہندے گارا بنایا میں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام چاچا عباس دے کندھیاں تے سوار ہون لگے نے کندھیاں تے پیر رکھیا وے مولا صاحب کندھے تے پیر رکھیا وے چاچے عباس دے گوڈے تھلے لگ جاندے نے اٹھیا نہیں گیا اٹھیا اب بولدے نے اے جڑا نبوت دا پار ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے چاچا ہر بندے دے واسطے گل نہیں اے نبوت دا پار اٹھا سکے ہر بندے دے واسطے گل او نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے چاچا تو میرے کندھے تے سوار ہو تے تو پنالا نصب کر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کندھے تے چاچا عباس چڑھ کے پنالا نصب کر دینے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے چاچا اس پنالے نو اتارنا نہیں اس پنالے نو اب بول دے پنالے نو اتارنا نہیں اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کندھیاں تے سوار چاچا عباس اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کندھیاں تے سوار علی المرتضی اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کندھیاں تے سوار حضرت حسن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کندھیاں تے سوار حضرت حسین تے نبی پاک علیہ الصلوۃ والسلام ابو بکر دے کندھیاں تے سوار یہ سارے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کندھے تے سوار
تے نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت ابو بکر دے کندھیاں تے بول دے نے سوار ہر بندے دے واسطے گل نہیں کہ نبوت دا پار اٹھا سکے حضرت عمر دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے نے رونا شروع کر دیندے نے اور یارو سنیے تے ہم دے نال اور کون عمر ہے حضرت ابی بن کعب کہندے نے اے عمر اپنی سزا خود ہی تجویز کر لے اپنی سزا او وقت حکمران نے اسے ٹائم عدالت دے اندر حاضر ہوئے نے حضرات عرض کر رہے ہیں اے وقت حکمران نے لیکن انصاف پسند نے انصاف پسند نے حضرت عمر کہندے نے میرا ایک مشورہ ہے اگر حضرت عباس نو پسند آئے گا تو موسٹ ویلکم اگر پسند نہیں آئے گا تو جو اے سزا دین گے میں سزا لین واسطے تیار ہاں حضرت عمر کہندے نے انج کرنے ہاں گارا بھی میں تیار کراں گا پانی بھی میں پاواں گا چاچا عباس میرے کندھیاں تے سوار ہو کے پنالا خود لا لوے گارا بھی میں تیار کراں گا کندھے بھی میرے ہون گے چاچا عباس پیر ہون گے میرے کندھیاں تے سوار ہو کے اسی جگہ تے پنالا نصب کر دین او سنیے تے ہم دے نال کہندے نے حضرت عمر کہندے نے چاچا پھر تے راضی ہے نا پھر تے تو مینوں معاف کر دویں گا نا آئیے سنیے تے ہم دے نال اور لوگاں دے اندر گل پھیل جاندی ہے حضرت عمر کہندے نے صرف پنالا ہی نہیں لواواں گا بلکہ مدینے دے لوگاں نوں کٹھیا کیتا جائے گا سارے لوگ ویکھ رہے ہون گے یا آل المدینہ تعالوا إلى المسجد النبوي تعالوا إلى بيت العباس کہندے نے آواز لائی جائے گی لوگ کٹھے کیتے جان گے جدو آواز لگی ہے تے لوگ چاچا عباس دے کول آئے نے کہندے نے غیر مسلم کی سوچن گے اپنے امیر المومنین دے کولو بدلہ لے آوے حضرت عمر نو پتہ چلے آوے حضرت عمر کہندے نے رک جاؤ لوکا والنا ویکو عمر دنیا تے انصاف کرن واسطے آیا وے اور ماڑا جا کسی نے عہدہ مل جائے 4 پیسے آ جائے بندہ بھی عقل ٹھکانے نہیں رہتی وقت حکمران نے 22 لاکھ مربع میل تے حکومت کر رہے نے ہن پتہ کی ہوندا ہے کسی ایم پی ایم این دی گڈی دے تھلے کوئی بندہ آ کے مر جاوے نا تے جڑے اپنے ملازم ہوندے نے انہاں دے پا دیندے نے یا کوئی سرگردہ بندہ ہوئے اودے کول کوئی نقصان ہو جاوے اپنے ملازمہ تے پا دیندے حضرت عمر کہندے نے رک جاؤ عمر دنیا تے انصاف کرن واسطے آیا وے لوگ رک جاندے نے لوگ دیکھ دے پینے حضرت عمر نے گارا تیار کیتا وے حضرت عمر نے اور گارا تیار کیتا وے کون عمر اور دنیا تے انصاف نو قائم کرنے والا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ وے آئیے سنیے تے ہم دے نال اور گارا تیار ہو گیا وے چاچا عباس عمر بن خطاب دے کندھیاں تے سوار ہوندے نے تے گارا لا رہے نے تے جڑا گارا وے حضرت عمر بن خطاب دے چہرے تے بہ رہا وے پانی چہرے تے گردا پیا آوے گارا چہرے تے گر آوے حضرت چاچا عباس نے پنالا لا کے جدو تھلے اترے نے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اپنے سینے دے نال لا لیندے نے کہندے نے عمر تینوں پریشان کرن دا میرا ذہن نہیں سی عمر تیرے کولو بدلہ لین دا میرا ذہن نہیں سی عمر میں تے تیرا انصاف ویکھ رہا سا
عمر میں تیرا انصاف ویکھ رہا سا حضرت چاچا باز کہندے نے عمر اے جڑا میرا گھر ہے اج تو بعد میں مسجد واسطے وقف کر دینا ہے اج تو مسجد واسطے میں وقف کر دینا ہے آخری بات ایک اور دس کے میں اپنی بات کو ختم کرنے لگا ہوں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحابہ مشورہ دو تاکہ جدو نماز دا وقت ہوئے لوگ اکٹھے ہو جان ایک صحابی کہندا اللہ دے رسول جی اگ باندھ دتی جائے لوگوں کو پتہ چل جائے گا نماز دا ٹائم ہو گیا وے آقا فرماتے نے یہ کوئی طریقہ کار اچھا نہیں جڑا بھی گھر کے اندر اگ باندھے گا لوگ سمجھن کہ نماز دا ٹائم ہو گیا دوسرا بولیا کہندا وے سوٹی تے سوٹی ماران گے لکڑ تے لکڑ لوگ سمجھن کہ نماز دا ٹائم ہو گیا وے اے طریقہ ٹھیک ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے بھی طریقہ ٹھیک نہیں اے بھی طریقہ ٹھیک نہیں کوئی لکڑا وڈے گا کھڑا کہے گا لوگ سمجھن گے نماز دا ٹائم ہو گیا وے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ستے نے خواب آئی ہے تے خواب نبی پاک علیہ الصلوۃ والسلام نو سناندے نے عرض کردے نے سونیا میں ستا سا بڑی پر سرور آواز آ رہی سی آواز کیڑی سی اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح اللہ اکبر لا الہ الا اللہ حضرت عمر کہندے نے اے جڑے الفاظ منو سنائے گئے نے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بلال انہاں الفاظاں نو یاد کر لے تے بیت اللہ تے چڑھ کے اے اذان پڑھ دے بیت اللہ تے چڑھ کے اذان پڑھ دے اور منو کہن دو اور جنہ دے دل دے اندر اور میرے عمر دا پیار نہیں محبت نہیں اونا دی اذان بھی جڑی اصل اذان ہے اس اذان جیسی نہیں اونا دا کلمہ بھی الگ اونا دی اذان بھی الگ اور لوگ کہن دے نے سانو بندے پٹھوں تو ڈک دے نے ماروں تو ڈک دے نے اور سانو کوئی اعتراض نہیں تسی چھریاں دے بجائے کواڑیاں مارو کواڑیاں دی بجائے بک دے مارو چھتر مارو سانو کوئی اعتراض نہیں لیکن اسی کسی بھی صحابی دی گستاخی برداشت کر سکتے اور تسی چھتر مارو کواڑیاں مارو بگدے مارو زنجیر مارو سانو کوئی اعتراض نہیں سانو کوئی اعتراض نہیں لیکن اسی کسی بھی صحابی دی توہین نہیں ہون دواں گے اور جب تک زندگی ہے اسی صحابہ دی عظمت دا پرچار کرتے رہاں گے صحابہ دی عظمت دا پرچار اور بولتے نہیں اور جو کچھ بھی ہونا میرے تے کیس گوس ہونا ہے تسی بولیا کرو اور سانو اللہ دی رحمت دے نال اور کسے دا کوئی ڈر نہیں کسے دا کوئی خطرہ نہیں اور کسے دا کوئی دباؤ نہیں ساڈیاں زندگیاں بھی صحابہ واسطے نے ساڈا جینا بھی صحابہ واسطے وے ساڈا مرنا بھی صحابہ واسطے عرض کرتا پیایا کون صحابہ نے آئیے رب دا قرآن سنیے اللہ پاک فرماندے نے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ
ایک اور مقام تے اللہ پاک صحابہ دا تذکرہ کر رہے ہیں والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من آثار السجود۔ صحابہ دیاں صفات بیان ہو رہی نے۔ ایک اور مقام تے اللہ پاک فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین۔ لوگ کسے کہانیاں سناتے ہیں، تماشے کرتے ہیں، واہ ویلا کرتے ہیں تے اگوں لوگ نہ کوئی پوچھتا ہے نہ کوئی دستا ہے۔ اور جڑا قرآن دی بات کرے، قرآن رب دی کلام ہے، قرآن سچا وے سچا وے، اور جڑا قرآن پاک نو اصلی قرآن نہ منے وہ مسلمان ہو سکتا؟ اور سارے نہیں بولتے مسلمان ہو سکتا نہیں۔ تے جڑا مسلمان نہ ہوئے وہ آل رسول اہل بیت حبدار ہو سکتا؟ بدار نہیں جے ہو سکتا۔ اور سنیے دیام دے نال تسی خوش قسمت جے تانوں رب دا قرآن سنایا جاندا وے، نبی پاک دا فرمان سنایا جاندا ہے، صحابہ دی سیرت دے جڑے واقعات نے او سنائے جاندے نے۔ آئیے رب دا قرآن سنیے، اللہ پاک فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ آئیے سنیے دے نال اور کون صحابہ نے حضرت نبی پاک علیہ السلام اور مسجد نبوی دے اندر ٹہل رہنے، ایک سائڈ تے ابو بکر نے، ایک سائڈ تے عمر نے۔ آقا علیہ السلام فرماندے نے نبعث ھذا نبعث یوم القیامہ۔ ابو بکر عمر گواہ ہو جاؤ، جس طرح سی دنیا تے کٹے ہاں کل قیامت والے دن بھی کٹھے ہوواں گے۔ آج دے لانتی بے ایمان وہ انہوں نے بڑی کوشش کیتی ہے ابو بکر و عمر نو نبی تو جدا کرن دی، لیکن جنہوں رب نہ جدا کرے انہوں اور کوئی جدا کر سکتا؟ اور جنہوں رب نہ جدا کرے، پروفیسر صاحب ادھر میرے والے کو، اور جنہوں رب جدا نہ کرے انہوں اور کوئی جدا کر سکتا؟ وہ آقا علیہ السلام فرماندے نے اور جتوں دی مٹی لئی گئی ہوندی ہے اور جتوں مٹی لئیے اوتے ہی دفن ہوندی ہے۔ اور اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اور جتوں دی مٹی ہوندی ہے اوتے دفن کیتی جاندی ہے۔ عرض کردا پیاں صاحب ابو بکر و عمر کتھے لیٹے؟ نبی پاک علیہ السلام دے نال لیٹے نے۔ ابو بکر نبی پاک دی قبر تے نبی پاک دے قدمہ دے اندر حضرت ابو بکر دی قبر ہے، حضرت ابو بکر دے قدمہ دے اندر حضرت عمر دی قبر ہے۔ او خاک کربلا شیعہ دی کتاب ہے کہ اندر حضرت حسین دے جڑے ارد گرد 40 قبراں نے، اے جنت دیاں کیاریاں دے اندروں کیاری ہے، او جنت دے ٹکریاں دے اندروں ٹکرا وے، او جتے حضرت حسین لیٹن او جڑی جگہ وے جنت دیا کیاری جو کیاری بن سکتی ہے، جتے آمینہ دے لال لیٹن او جنت دی کیاری جو کیاری نہیں بن سکتی۔ جیسے بارے نبی پاک علیہ السلام نے ممبر رسول تے کھڑے آ کے خود ارشاد فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ۔ اب میرے ممبر تو لے کے میرے حجرے تک جنہ بھی ٹوٹا وے جنہ بھی ٹکرا وے جنت دیاں کیاریاں چو کیاری ہے۔
آخری بات سمجھا کے بات ختم کر لگایا. حضرت عمر دی جڑی مٹی لئی گئی ہے جنت البقیع دے اندروں لئی گئی ہے تے دفن بھی جنت البقیع دے اندر ہوئے نے. کل قیامت دا دن ہوئے گا حضرت عمر جنت چو اٹھ کے رب دی جنت چے چلے جان گے. اللہ پاک سانو صحابہ نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.